السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔
رب اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ اور فیصلہ فرما دیتا تیرے رب نے کہ اللہ تعبدو مگر نہ عبادت کرو الا ایاہ مگر خاص اس دی وبالوالدین احسانا اور والدین دے نال احسان کرو حسن سلوک کرو واجب الاحترام سامعین حضرات ہر قسم دی تعریف حمد و ثنا دے بعد بے شمار بے حد و حساب درود و سلام امام الانبیاء امام اعظم امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز بھائیوں دوستوں بزرگوں پردے دے اندر رہنے والی میری معززات ماؤں اور بہنوں، جس مقام میں عظیم الشان نو میں آج اس وقت آپ احباب دے گوش گزار کرن دا شرف حاصل کیتا ہے۔ اے مقام عظیم الشان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 15واں سپارہ سپارے دا رکوع تیسرا سورت دا نام سورہ بنی اسرائیل
اور سورت دا رکوع بھی تیسرا۔ اللہ خالق و مالک دا حضرت انسان جتنا بھی شکریہ ادا کرے اس احکم الحاکمین دا حق ادا نہیں ہو سکتا۔ دوستو، بزرگوں اور عزیز بھائیوں، جو مقام میں اس وقت تلاوت کیتا ہے، اللہ رب الرحمن نے اس عظیم الشان مقام دے اندر دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والے انساناں نوں، لوگاں نوں اس دے اندر دو باتاں دا تذکرہ کیتا ہے۔ پہلے اللہ نے اپنی عبادت اور خالصتاً اللہ دی توحید نو تسلیم کرنے والا اور اللہ دی عبادت کرنا، اور اسی طرح دوسرے نمبر تے اللہ تعالیٰ نے اپنی عبادت تو بعد والدین دی تابعداری، انہاں دی خدمت، انہاں دی فرما برداری دا تذکرہ۔ جس طرح اللہ دی عبادت انسان نہیں کردا نافرمان ہے، اسی طرح جو والدین دی خدمت نہیں کردا وہ بھی انسان نافرمان ہے۔ اللہ دی ذات نال کفر کرنے والا اور والدین دی نافرمانی کرنے والا وہ انسان اس دنیا دے اندر بھی ناکام ہے، اور کل آخرت دے دن اللہ دی بارگاہ دے اندر اس انسان نو ذلیل کیتا جائے گا۔ آج انشاءاللہ الرحمن آپ احباب دے سامنے اللہ دی عبادت اور والدین دی تابعداری اور والدین دی فرما برداری اللہ نے اپنے قرآن دے اندر بیان فرمائی ہے، اور صاحب قرآن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت تو ارشاد فرمایا ہے، پروانے ہو قرآن دے قیمتی موتی آپ احباب واسطے چن کے لے کے آیا، اور پاک پیغمبر دے فرمان دے عظیم پھلاں دا گلدستہ تیار کر کے لے کے آیا۔ آؤ اج اللہ دے قرآن تے غور کرو اور صاحب قرآن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان تے غور کرو۔ جس طرح اللہ دی عبادت دا منکر جیڑا ہے او کافر ہے، نافرمان ہے، اسی طرح جو والدین دی خدمت دا منکر ہے وہ بھی انسان اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر نے فرمایا کہ وہ بھی انسان جہنمی ہے۔ جس طرح اللہ دی عبادت نہیں کردا وہ بھی جہنمی ہے، جیڑا والدین دی نافرمانی کردا ہے، ایک کبیرہ گناہ ہے۔ آؤ دوستو بزرگو، اج بڑی توجہ دے نال میں تواڈے واسطے قرآن دی آیات اور پاک پیغمبر دا فرمان آپ دی خدمت دے اندر لے کے حاضر ہویا۔ آؤ ذرا پروانے ہو قرآن دے ہو اعلان خدا بندگی تے پورا دھیان اور توجہ کر دے جانا۔ اللہ ذوالجلال والاکرام اعلان کر رہے نے، اللہ فرمان دے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم سونے محبوبہ کائنات دے لوگاں نو اعلان کر کے کہہ دیو، انہاں نو پیغام دے دیو، اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان کر رہے ہیں۔ اللہ فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ ذوالجلال نے اس بات دا فیصلہ کر دیتا ہے کہ کائنات دے لوگوں میرے تو علاوہ کسے دیاں عبادتاں نہیں کرنیاں، میں ہی تواڈا مشکل کشاواں، میں ہی تواڈا حاجت رواواں، اگر عبادت کرنی ہے تے خالص میں رب دی کرنی ہے۔ تے اگے اللہ کی پیغام دیندے نے وَبِالْوَالِدَيْنِ احسانا، کہ اپنے والدین نال حسن سلوک نال پیش ہونا ہے، انہاں نال پیار محبت کرنی ہے، انہاں دی خدمت تابعداری کرنی ہے۔ آج میں عرض کرنا چاہنا ہوں میرے دوستو بزرگوں، میرے عزیز بھائیوں، میرے برادر، آؤ نا جنہیں والدین دے مقام نو سمجھ لے آئے، انہیں اپنی جنت دا رستہ پہچان لے آئے، جنہیں والدین دے مقام نو نہیں سمجھے آئے، اللہ ذوالجلال دی قسم ہے وہ دنیا دے اندر ذلیل ہندہ نظر آیا ہے، تے جو سزا قیامت دے دن ملنی ہے وہ تے اللہ ذوالجلال والاکرام نے دینی ہے۔ آؤ نا جنہیں والدین دے مقام نو سمجھے آئے، اللہ نے او دا مقام دنیا دے اندر بھی اچھا کر دیتا ہے، کل آخرت دے دن اللہ اپنی جنت دے اندر اللہ مقام نصیب فرمان گے۔ آؤ نا دوستو بزرگو، والدین نو اے اولاد دی ضرورت پیندی ہے، اولاد دی خواہش ہوندی ہے، کیونکہ نکاح تو بعد جڑا ہے والدین دی اولاد دی تمنا ہویا کر دیئے۔ آؤ نا میرے ویر کسے نے 100 سال گزار لے ہے، اولاد رب کو لو منگ دے رہنے، رب دے نبی میرے ویر میرے بھائی آؤ نا ذرا غور کر دے جایا جے، حضرت زکریا علیہ السلام 120 سال عمر ہو چکی ہے، رب دے کولو التجاواں دعاواں کر دینے، آندے نے مال کا اولاد دا موسم تے کوئی نہیں، ٹائم تے کوئی نہیں، اللہ تو مریم نو بے موسم پھل عطا کر سکنا ہے، تے زکریا نو جیڑا بے موسم بیٹا بھی عطا کر سکنا ہے۔ میں تو انو نبیان الملاقات کرا رہے ہیں دوستو بزرگو، ابراہیم علیہ السلام دی 80 سال عمر ہو چکی ہے، اللہ ذوالجلال والاکرام نے 5 سپارے اعلان کر دیتا ہے، اللہ فرمان دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما۔ اللہ ذوالجلال والاکرام کی آندے نے کہ آسمان دیاں حکومتاں میرے کول نے، زمین تے قبضہ میں رب دائے، اور کائنات دے لوگوں میں جنوں چاواں تیاں عطا کردہ جاواں، جنوں چاواں بیٹے عطا کردہ جاواں، جنوں چاواں تیاں تے پتر رلویں عطا کر دیاں۔ اللہ ذوالجلال کی آندے نے میری مرضی ہے، کیونکہ
زمین تے بھی قبضہ میرا ہے، میں پوری کائنات دا خالق و مالک ہاں، میں پوری کائنات دا مشکل کشا ہاں، میں چاہواں تے اپنے نبی نو اولاد نہ دیا، میں صدقے تے قربان جاواں۔ پروانیوں قرآن دے اور رب العالمین دے قرآن تے غور کر دے جانا۔ سورہ انبیاء وے آؤ میں تانوں جناب زکریا علیہ السلام نال ملاقات کراواں۔ اے دور ویکھ لو، کر کر والدین دی نافرمانی ہے، کر کر رب العالمین دی بغاوت ہے، اللہ ذوالجلال والاکرام دی مخالفت ہے، قرآن دی مخالفت ہے، پیغمبر دے حدیث دی مخالفت ہے۔ رات گزرن والی اے دیتے بحث نہیں دوستو بزرگو، نیک والدین اولاد دیاں تربیتاں کر دینے، اولاد نو برے کماں تو ڈک دینے، تے میرے ویر جنہاں نے دین اسلام نو سمجھے ہی نہیں، انہاں نے جیڑے فضول خرچی بھی کرائی ہے بلکہ خود بھی فضول خرچی کی دیئے۔ ویکھ لے جناب زکریا علیہ السلام، میں نہیں کہہ رہا، عرش والا رب العالمین اعلان کر رہے ہیں۔ سورہ انبیاء تے 17واں سپارہ جناب زکریا کی آمدے نے، وَزَكَرِيَّا إِذْ نَادَىٰ رَبَّهُ رَبِّ لَا تَذَرْنِي فَرْدًا وَأَنْتَ خَيْرُ الوارثين۔ جناب زکریا علیہ السلام 120 سال عمر ہو چکی ہے، رب دے سامنے نبیاں نے دسے ہے اولاد منگنی ہے تے رب کولو منگنی ہے، نبیاں نے دسے ہے اللہ کولو دولتاں دا سوال کرنا ہے، رزق منگنا تے اپنے رب کولو منگنا ہے، کوئی بھی چیز چاہی دیئے تے اپنے مشکل کشا کولو سوال کرنا ہے، اپنے حاجت روا کولو منگنا ہے۔ تے جناب زکریا علیہ السلام کی آمدے نے، عرشاں والے دادا ویکھ لے موسم بھی کوئی نہیں، اللہ تیرے اختیار دے اندر ہے، اللہ ربی لا تذرنی فردن، اللہ ایک کوئی بیٹا دے دے، اللہ ایک کوئی بیٹا عطا کر دے۔ رب دے سامنے عاجزی نال انکساری نال نبی نے دعا کی دیے، اللہ کہندے نے بیٹا بھی میں دیاں گا تے نام بھی میں رب بھی رکھ دیاں گا۔ اللہ اللہ پروانے ہو قرآن دے ہو۔ پھر اللہ ذوالجلال والاکرام نے اپنے نبی زکریا علیہ السلام نو بیٹا عطا کی دے۔ پھر جناب ابراہیم علیہ السلام نے دعاواں کی دیا نے، نبیاں نے سانو انداز دسیا، طریقہ دسیا اللہ کو لو دعا کیویں کرنی ہے۔ میرے ویر 83 12 سورہ صف دے اندر ہے، جناب ابراہیم کی آمدن رب حب لی من الصالحین، آندے نے عرشاں والے دادا نیک تے سالے بیٹا عطا فرما دے۔ اللہ ذوالجلال نے انہاں دیاں دعاواں نو شرف قبولیت نال ہم کنار فرما دیتا ہے۔ آؤ نا دوستو بزرگو ذرا غور کر دے جایا جے، میرے ویر میرے برادر، میری سرکار فرمان دیئے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آنا رب دا قرآن سنے آئی، ہن سونے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سن کے لے جا۔ میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے او کائنات دے لوگو، اللہ دے نبی نے بہت بڑی بات نو کوزے دے اندر بند کر دیتا ہے۔ آقا فرما
फरमांदे ने तुहाडे वालिदैन हुमा जन्नतुगा व नारुगा। ओ लोगो गल इको ही समझ आ जाए, एक ही गल ज़हन दे अंदर बैठ जाए, फिर कदी भी इंसान अपने रब दी नाफरमानी नहीं कर सकदा, अपने वालिदैन दी नाफरमानी नहीं कर सकदा। आ वेख लो जिन्ना दे कोल ए नेमत मौजूद है, उन्हां नूं ते हले इस चीज़ दी खबर कोई नहीं। जिदे कोल वालिदैन दी नेमत खो लई जाए, मापियां जी नेमत छीन लई जाए, फिर उन्होंने पूछो कि वालिदैन दी की कदर हुंदी है। अज नतीजा है वे कि रब दा कुरान सुना रहा वां, ये सिर्फ वालिदैन दियां दुआवां दा नतीजा है। यकीन जानो मेरे जैसा गुनाहगार, मेरी वालदा भी दुनिया तो चली गई, मेरे वालिद भी इत्थे आके खुतबा जुम्मा पढ़ दे। मेरे वीर कितनी सआदत है कि वालिदैन नूं खुशियां हुंदियां ने, अगर वो नेकी देवे ते ओदी भी ख्वाहिश हुंदी है मेरा बेटा नेक बन जाए। आओ ना जिदा कुरान तो बाद दर्जा बुखारी दा, इमाम बुखारी मुहम्मद इस्माइल, मैं सदके ते कुर्बान जावा। माँ तहज्जुद गुजारे, माँ अल्लाह दी इबादत करन वाली, वालदा अल्लाह दी फरमा बरदारे, बाप फौत हो गया। इब्राहिम इमाम बुखारी जेड़े ने मेरे वीर पैदा हो जाते ने, मेरे वीर बाप दा साया उठ गया, अखां कोई नहीं, आ वेख लेना मेरे वीर मेरे भाई। मैं तो कहा करना वा 70 वली एक पासे दुआ करन, कली माँ एक दुआ करे, अल्लाह 70 वलियां तो पहलू माँ दी दुआ नू कबूल फरमा लैंदा है। आओ ना मेरे वीर मेरे भाई तवज्जो कर दे जाना, अखां दी बिनाई कोई नहीं। अम्मा जी परेशान ने, रब दे कोल गिड़गड़ा के दुआवां कर दिया ने, अल्लाह मेरे बुखारी नू अखां दे दे, अल्लाह मेरे बेटे नू बनाई दे दे। अल्लाह जुल जलाल वल इकराम ने फिर जेड़ा ख्वाब अंदर ही दसिया ते अम्मा जी जाके वेंदियां ने, इमाम बुखारी इंज जेड़ा मंजी ते बह के खेलते ने बह, अल्लाह ने अखां दी नुशराई दे दी है, अल्लाह ने बिनाई अता कर दी है। आना मेरे वीर मेरे भाई जिन्ना ने वालिदैन दे मुकाम नू समझे है, वालिदैन दी अजमत नू समझे है, आओ ना जिन्ना समझे है अल्लाह ने उन्हां नू दुनिया दे अंदर इज्जत अजमत अता फरमा दी है, उन्हां नू मुकाम अता फरमा दिता है। बल्कि रब्बुल आलमीन ने अपने कुरान दे अंदर ऐलान कर दिता है, अल्लाह फरमांदे ने वक़ज़ा रब्बुका अल्ला ताबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैन इहसाना इम्मा यबलुगन्ना इंदकल किबर अहदुहुमा औ किलाहुमा फला तकुल लहुमा उफ़्फ़िन वला तनहरहुमा व कुल लहुमा कौलन करीमा। अर्श वाले रब ने ऐलान कर दिता है कि अपने वालिदैन नाल उफ तक भी नहीं करनी, और नौजवाना तू मापियां नाल बदतमीजी नाल बोलना है, उन्हां नू मंदा बोलना है। तरगीब दे अंदर लिखे है मेरे ते तुहाडे पीरो मुर्शद जनाब मोहम्मद कह दो प्यार नाल सल्लल्लाहु अलैहि वसल्लम जुम्मे वाले दिन कसरत दे नाल अपने सोने नबी ते दरूद पढ़िया करो। अल्लाह जुल जलाल दी कसम है कि नबी अली सलाम ने फरमाया जेड़ा मेरा उम्मती जुम्मे वाले दिन कसरत नाल मेरे ते दरूद पढ़ेगा कल क़यामत दा दिन होएगा, मैं उस अपने उम्मती दी सिफारिश करके रब दी जन्नत विच लै जावांगा। और दोस्तों बुजुर्गो आओ जिन्हां दा कलमा पढ़िए उन्हां दी
گل منی دیئے اور جنہ نے انہاں دی بات نو منیا ہے اللہ ذوالجلال والاکرام نے انہاں نو دنیا آخرت دے اندر کامیاب تے کامران فرما دیتا ہے۔ اللہ اللہ میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، آقا فرماندے نے لعن اللہ من سب والدیہ، او کڈا بدبخت لائی نے۔ اللہ فرماندے نے نبی علیہ السلام نے فرمایا کہ جیڑا والدین نو گالیاں دیندا ہے والدین نو مندا بولدا ہے، ماپیاں نو جیڑا جھڑکدا ہے انہاں نو جیڑا گالیاں دیندا ہے او دے اُتے عرش والے رب دی لعنت ہے۔ آ ویکھ لے کیویں لعنتاں اللہ ذوالجلال اس بندے تے کر دے نے۔ آ ویکھ لے نا رب دا ولی اللہ والا انج گزردا پیا قبرستان وچوں گزردا ایک بندے نو ویکھیا انج قبر پھٹ دیے تے میرے ویر میرے بائی قبر وچوں نکلدا ہے تے سر جیڑا گدے دا ہے پورا تڑ انسان دا ہے تے ویندے نے کہ ہنک دا تے قبر وچ داخل ہو جاندا ہے، حرام تے پریشان ہو جاندے نے۔ ایک ہی معاملہ ہے، ایک ہی ماجرا ہے۔ اللہ اللہ آندے نے کی ویکھیا تے پھر پوچھیا ایندے والدین ہیں نے، لوگاں نے دسیا کہ فلاں مقام دے دی والدہ موجود ہے۔ جا کے پوچھیا اے اماں کی گل ہے کہ انہوں اس عذاب دے اندر مبتلا کیتا جا رہا ہے، اے روزانہ قبر چو نکل دے تے تین چیخاں مار کے اے پھر قبر وچ داخل ہو جاندا ہے۔ او میرے ویر میرے بائی سبق حاصل کر لے، آ ویکھ لے والدین دے نافرمانہ دا انجام ویکھ لے دنیا دے اندر کیے تے کل قیامت دے دن الٹیاں کر کے اللہ جہنم دے اندر سٹ دین گے۔ او دا حج بھی قبول نہیں، او دی نماز بھی قبول نہیں، جیڑا والدین دی فرما برداری نہیں کردا، اپنے ماپیاں دی خدمت دے تابعداری نہیں کردا۔ دسیا بیٹا اے میرا بچہ شراب پیندا، میں انہوں منع کر دی، اے اگو جواب دیندا ہے اما تو انج ہنکنی ہے جویں گدا پیا ہنکدا ہے۔ معاذ اللہ اللہ ایسی اولاد کو لو اللہ محفوظ فرمائے۔ دعا کرے اگر اللہ اولاد دے دے نیک تے سالے نورینہ اولاد عطا فرما دے۔ میرے ویر میرے بھائی والدین جیڑا اولاد دی تربیت کرن والے آ ویکھ لے جنہ نے تربیتاں پائیاں اللہ ذوالجلال نے جناب موسیٰ علیہ السلام تے وہی فرمائیے۔ اللہ کی آندے نے کہ اے میرے نبی اپنے والدین دی تابعداری کرنی ہے، جیڑا والدین دا تابعدار الکبائر دے اندر لکھے ہے، فرمایا کہ او دی اولاد بھی نیک ہوئے گی جویں انہیں ماپیاں دی فرما برداری کی دیئے، او دی اولاد بھی فرما بردار ہوئے گی تے جنہیں اپنے ماپیاں نو ناراضگی دا دکھ پہنچایا اللہ ذوالجلال پھر ان اولاد بھی انج دی دے گا کہ جویں انہیں والدین دی نافرمانی کی دیئے او دے نالو زیادہ او دی اولاد نافرمان ہوئے گی۔ آنا میرے ویر میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال دا قرآن پڑھے اگر قرآن دے کئی ایک مقامات نے اللہ ذوالجلال والاکرام نے ایتھے بھی اعلان فرما دیتا ہے۔ میں صدقے تے قربان جاواں رب العالمین دا قرآن اعلان کر رہے ہیں۔ اللہ فرمان دینے وَوَسَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا وَإِنْ جَاهَدَاكَ لِتُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا إِلَيَّ مَرْجِعُكُمْ فَأُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تعملون۔
اللہ ذوالجلال والاکرام نے کس طرح پابند کیتا ہے؟ فرمایا کہ والدین نافرمان بھی نے کافر بھی نے پھر بھی انہاں دی فرما برداری کرنی ہے، لیکن دو گلاں انہاں دیاں نہیں منیاں۔ فرمایا شرک دی دعوت دیندے نے، بدعت دی دعوت دیندے نے، اے گل دا انکار کر دیو گے تانوں کوئی بھی جیڑا سزا نہیں ملے گی۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنے قرآن دے اندر دوسرے مقام دے فرمایا ہے او تیری ماں انیاں تکلیفاں نال تینوں اپنے پیٹ دے اندر اٹھا کے اس طرح تیری پرورش کرن والی، تینوں دودھ پلان والی، ویکھ لینا نیک اولاد جیڑی ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے مدینے والے مصطفیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، جگاں دے پیر علیہ السلام نے فرمایا ہے کہ ایسے خوش نصیب صحیح مسلم دی روایت ہے، فرمایا کہ جڑا اپنے ماپیاں وال پیار پریاں محبتاں نظراں نگاہاں پا لیندا ہے، اللہ انہوں ایک حج قبول دا ثواب عطا کر دیندے نے۔ ایک صحابی عرض کردہ سونیا محبوبہ اگر بندہ دن وچ 100 واری بھی ماپیاں وال ویکھ لوے، اللہ دے نبی فرماندے نے اگر تو 100 واری پیار محبت نال اپنے ماپیاں دے چہرے دے نگاہ ڈالیں گا، کیا اللہ دی رحمت مک چلیے اللہ تینوں انہیں حج دے ثواب عطا کر دیں گے۔ واہ سبحان اللہ، میں صدقے تے قربان جاواں، آؤ نا جنہاں نے ماپیاں دی فرما برداری کی دیئے انہاں دی خدمت کی دیئے، اللہ ذوالجلال والاکرام انہاں لوگانوں کس طرح عزت عظمت عطا فرمان دینے۔ اللہ ذوالجلال والاکرام انہاں نو جیڑا دنیا آخرت دے اندر اگر غریب تے اللہ غربت تو غنی کر دیندے نے، والدین دی خدمت دی وجہ تو، ماپیاں دی فرما برداری دی وجہ تو۔ اے مت سمجھیا کرو کہ والدین بڈھے ہو گئے نے کھان نو بھی میں دیاں پین نو بھی میں دیاں، اے میں ہی خرچہ چک لیا ہے، اور ویندا نہیں ہو اینی اولاد تے کلا باپ انہاں نو پالدا پوسدا ہے، انہاں دا خیال رکھدا ہے، انہاں دے پہن دا خیال، انہاں دے کھان دا خیال، ہر قسم دے خرچے باپ برداشت کردا ہے۔ آنا میرے ویر میرے بھائی، جگاں دے پیر علیہ السلام نے فرمایا ہے ہما جنتک و نارک، اور میرے ویر اے ہوئی گل سمجھ کے لے جائیں کہ ماں باپ جیڑے نے اے تیرے واسطے اللہ نے جنت بھی بنا دیتے نے، اے تیرے واسطے جہنم بھی بنا دیتے نے۔ میرے ویر میرے بھائی اے تے نبیاں نے خواہش کی دیئے، جناب موسیٰ علیہ السلام اپنے اللہ دے نال ہم کلام ہوئے، ہم دینے اللہ میرا جیڑا رفیق جنت دے اندر دوست جیڑا ہے اللہ میرا گوانڈی دنیا دے اندر وخا دے۔ اللہ فرمان دینے فلاں مقام تے جیڑا ہے اس بندے نال ملاقاتاں کر جا کے ایویں دینے کیا ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی ہے جس دی چھاں، اوہ ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی ہے جس دی چھاں، تے در در رول دے تکے پین انہانوں تے مر جائے جس دی ماں۔ میرے ویر میرے بھائی انہوں پوچھ جدے کل اے نعمت والدہ جئی نہیں، انہوں پوچھ کے وے جدے کل باپ جئی نعمت نہیں۔ جناب موسیٰ علیہ السلام نو اللہ کی آندے نے اے میرے نبی فلاں ملے دے اندر چلا جا، تیرا رفیق تینوں مل جائے گا۔ چل دیاں اس کسائی دے کول پہنچ دینے۔ میرے ویر میرے بھائی ذرا توجہ کرنے والی بات ہے، اے پلے بن والی بات
تے آندے نے میں کی وینا پیا گاہ کاؤندے نے گوشت دیندا جا رہا ہے تے میں ویکھیا کوئی ایڈا خاص تے عمل کوئی نہیں. جناب موسیٰ علیہ السلام کی آندے نے میں پھر انہوں کہا کہ اج میں تیرا جیڑا ہے میں اج تیرا مہمان جیڑا ہے بننا چاہنا وا. انہیں جیڑا کر پیغام بھیج دیتا آندا میں ایک مہمان دا انتظام کر لیا جے میں صدقے تے قربان جاواں. آندے نے پھر میں جدو نال گیا تے کی وینا وا ایک بڈھی جی ماں ضعیفہ کمزور منہ تے چلڑیاں پیاں نے بولیا بھی نہیں جاندا. آندے نے کی کردہ ہے کہ چھوٹیاں چھوٹے نوالے لے کے شورے دے اندر پیوں دیندہ ہے انہاں نو نرم کر کے اپنے ہتھاں نال ماں دے منہ وچ پاندہ ہے پھر اپنی امی نو پانی پلاندہ ہے تے ماں جدو رج لیندی ہے سیر ہو جاندی ہے اللہ دے سامنے ہاتھ چوک کے دعا کر دیے اللہ میرے اس بیٹے نو اللہ نبی موسیٰ دا جنت دے اندر گوانڈی بنا دیں. اپنے بیٹے لئی دعا کر دیا نے اللہ اللہ میرے ویر میرے بھائی دعا کی دی. نبی موسیٰ علیہ السلام ہم دینے کے انی ایست آواز ہے میں کن لا کے سنیا تے ماں دعا بھئی کر دیے اللہ میں اپنے بیٹے تے راضی اللہ تو اے دے تے راضی ہو جا. اللہ اللہ جناب موسیٰ علیہ السلام بڑے ہی خوش ہوئے. اب ویکھ لو نا ماپیاں دا ادب تے احترام کرن والے لوگ اللہ نے انہاں نو دنیا دے اتے ہی جنت دی بشارت دے دیتی ہے. بلکہ صحیح بخاری کھول کے دیکھ لو جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے الجنت تحت اقدام الامہات کائنات دے لوگوں اگر جنت دے اللہ نے ماں دے قدمہ تھلے رکھی ہے ویکھ لینا ایک آن والا آگے پوچھ دے حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے کہ نبی علیہ السلام دے کول آیا آگے عرض کر دے اللہ دے نبی جی دسو میری ماں دا میرے تے کنہ کو حق ہے. اللہ دے نبی فرمان دینے کہ جا اپنی ماں دی خدمت کر. پھر سوال کیتا پھر اللہ دے نبی نے جواب دیتا بلکہ 3 مرتبہ دسیا پھر چوتھی مرتبہ سوال کیتا. اللہ دے نبی فرمان دینے اپنے باپ دی خدمت کر. ایک روایت دے اندر ہندہ فرمایا کہ باپ جیڑا جنت دا عمدہ ترین دروازہ ہے. اللہ اللہ پتہ لگا کہ اپنے باپ دی بھی خدمت کرنی ہے. جے دروازے دی خدمت نہ کریں گا تے جنت وچ کیویں داخل ہو سکنا ہے. ماں دے قدمہ تھلے جنت ہے باپ جنت دا عمدہ ترین دروازہ ہے. پتہ لگا کہ باپ دیاں محنتاں ماں نے تربیتاں کرنیاں نے ماں نے ادب و احترام سکھلانا ہے. باپ نے بارو جیڑا حلال روزی کما کے لے ہونی ہے. تائیں تے عرش والے رب نے کیا کائنات دے لوگوں مال تے اولاد فتنہ ہے. اسی صرف دنیا نو ویکھ دے ہی نہیں کہ دولت حلال طریقے نال کما رہے ہیں یا حرام طریقے نال کما رہے ہیں. اللہ دی فرما برداری کر رہے ہیں یا کہ نافرمانی کر رہے ہیں. میں صدقے تے قربان جاواں تائیں تے اہل دل کہندا ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی ہے. ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی ہے. آندی اس نو جس دے دل دی صفائی ہے. حج دا ثواب چہرہ ویکھے جیڑا ماں دا حج دا ثواب چہرہ ویکھے جیڑا ماں دا کیسا رتبہ ٹھنڈی ماں دی چھاں دا. خدمت انہاں دی دعا جگ تے بلائی ہے. ماپیاں دی خوشبو
اللہ وکھری بنائی ہے آمدی ہے اس نو جس دے دل دی صفائی ہے میرے ویر میرے بھائی ماپیاں دی خوشبو چاہنا ہے اپنی بدبو نو دور کر لے انہاں دی خدمت تے تابعہ داری کر لے آؤ نا میرے ویر میرے بھائی ذرا غور کر دے جایا جے رب العالمین دا قرآن بھی کہہ رہے ہیں اور صاحب قرآن جناب محمد صلی اللہ علیہ وسلم نسائی اور ترغیب دی روایت ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ثلاثۃ لا يدخلون الجنت فرمایا تین بندے جیڑے نے اللہ دی جنت وچ داخل نہیں ہون گے پہلا بندہ کیڑا کہ جیڑا والدین دی نافرمانی کردا ہے انہاں دی فرما برداری تے تابعہ داری نہیں کردا او جنت داخلہ کی بلکہ جنت دی خوشبو تک بھی نہیں ملے گی فرمایا نمبر 2 دیوس بندہ انہوں بھی جنت دا داخلہ نہیں ملے گا نمبر 3 فرمایا جیڑے مردان دی عورت مشاہبت کر دیئے یعنی انہاں دے ورگا اپنا حلیہ بنام دیئے اللہ ایسے 3 بندیاں نو جنت وچ داخل نہیں کرے گا آؤ 3 بندیاں دی دعا رب رد نہیں کر دے ایک مظلوم بندہ ایک مسافر بندہ تے جیڑے والدین اپنے اولاد دے حق وچ دعا کر دے نے اللہ انہاں دی دعا نو رد نہیں کر دے میں صدقے تے قربان جاواں آ والدین دی خدمت کر لے تابعہ داری کر لے جن نے خدمت کر لئی انہیں اپنی جنت پا لئی جن نے نافرمانی کی تھی وہ جہنم دے اندر چلا جائے گا میرے ویر میرے بھائی پتہ اے لگیا حج عمرہ جیڑا اگر اے سعادت چاہنا ہے تے گھر وچ بڈھے والدین نے وڈیرے نے جنہاں نے تینوں بچپن دے اندر پالیا پوسے آئے ماں نے تیریاں خدمتاں کیتیاں نے ماں نے تینوں دودھ پلایا 2 سال تک دودھ مکمل کیتا ہے پھر تیرے جیڑا کھان پین دا انتظام تینوں سکھلایا ہے میرے ویر میرے بھائی آنا توجہ کر لے غور کر لے پھر اللہ دے سونے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے کہ اپنی ماں دی قدر کرن والا اپنی والدہ دی خدمت کرن والا فرمایا کل قیامت دے دن عرش والا رب انہوں جنت دے اندر داخلہ نصیب فرما دیں گے کیونکہ ماں نے نہ سردی ویکھیے نہ گرمی دی پرواہ کی دیئے ٹھٹھر دیاں راتاں میں ماں نے میرے ویر تو بشاب کر دیندہ ماں کھبے پاسے اٹھا کے پہل لیندی پھر جیڑا کھبے پاسے بشاب کردہ ماں جیڑی سینے تے لٹا لیندی ہے کہ میرے پتر نو ٹھنڈ نہ لگ جائے میرے بیٹے نو سردی نہ لگ جائے او تو ماں دے حق نو کی سمجھے ہے ایک بندہ تے انہیں 7 حج جیڑا اپنے کندیاں تے ماں نو اٹھا کے کرائے نے آندہ میں حق ادا کر دیتا ہے آواز ہم دیئے تو تے ماں دے او ویلے دا حق نہ نہیں کیتا کہ جدو تے نو جنن ویلے ماں نو تکلیف ہوئی سی تو تے اس رات دا بھی حق عطا نہیں کیتا اس ویلے دا بھی حق ادا نہیں کیتا ماں دیئے منو ہر دکھ پہنچ جائے لیکن میرے پتر نو کوئی تکلیف نہ آئے میرے بیٹے نو کوئی تکلیف نہ آئے ماں کی میں خدمتاں کر دیئے اور سردیوں گرمیوں کرے حفاظت بہت پیار زیادہ اور سردیوں گرمیوں کرے حفاظت بہت پیار زیادہ لوریاں دین دی تھوڑا سمدھیے خدمت وچ آمادہ تو رومے تے دوڑی آوے جند کرے قربانی تے
دودھ پلاوے لاڈل ڈاوے، دودھ پلاوے لاڈل ڈاوے، دور کرے پریشانی 2 سالاں تک دودھ پلایا تے کنا کرم کمایا تے دنیا اندر مانجیا رشتہ کوئی نہ نظری آیا، دکھ مصیبت کوئی آوے اپنے سر تے چلے، جدھر ہاتھ کرندہ بچہ ادھر ہی مال چلے، ماں دے تیریاں خدمتاں دے اندر شیخ سعدی رحمت اللہ علیہ اپنی کتاب دے اندر لکھ دینے، ایک بچہ نوجوان اپنی ماں کو لا کے بہ جاندہ ہے، آگے آندہ امی مینوں تیرا دل چاہی دائے، میری بیوی تاں راضی ہے تاں خوش ہوندی ہے، ماں دا ویکھ لے کلیجہ تیرے واسطے کنا نرم ہے، ماں ہر دکھ مصیبت جیڑے اپنے جسم تے چل لیندی ہے پر اولاد دے دکھ نہیں ویکھ سکدی، اولاد دیاں پریشانیاں نہیں ویکھ سکدی، تے کی آندیاں نے ماں دیاں نے پتر تیرا دل لے کے گھر وس سکدا تے کوئی گل نہیں، انہیں دل کڈیا ویکھ لے بیبیاں دیاں گلاں من کے ماں دیاں نافرمانیاں تے والدین نو مندہ تے چڑکاں دینا، ویکھ لے ماں دا دل کڈیا، اللہ ذوالجلال نے غیب تو آواز دیتی ہے، اے جاندہ بیا ٹھڈا لگا تے ماں دے دل وچوں آواز آئی، پترا کوئی تکلیف تے نہیں نہ پہنچی، بیٹا کوئی چوٹ تے نہیں آئی، میرے پتر دی اللہ خیر کرے، دل لے کے پہنچ دے تے بیوی کی آندی ہے، ویکھ لے میں دل ماں دا کڈ کے لے آندہ، انہیں اگوں کرما والی کی آندی ہے، تو ماں دا سکا نہیں بنیا تے میرا کیویں بنے گا، انج دیاں بیویاں جیڑیاں نے ویکھ لو جیڑا والدین دا جیڑا اولاد کولو ماپے کھلا لیندیاں نے، ماپیاں تو دور کر دیندیاں نے اللہ والی او گل لے وے کہ اصل مقام تے کر سسرالیں والیاں دا ہوندا ہے، انہاں دی جیڑا خدمت تے تابعداری جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام نو رب نے بیٹا دیتا حضرت اسماعیل علیہ السلام، میں صدقے تے قربان جاواں کیسا فرما بردار ہے، سانو اولاد منگن دا والی کوئی نہیں، سانو طریقہ تے سلیقہ ہی کوئی نہیں، میرے ویر میرے بھائی اولاد منگنی ہے تے عرش والے رب نو کہنا کہ اللہ اولاد بھی دے وے تے نیک دے وے، اللہ صالح تے فرما بردار دے وے، اللہ حضرت اسماعیل علیہ السلام دی والدہ فوت ہو جاندیاں نے، اور میرے ویر میرے بھائی میرے برادر توجہ والی بات ہے، حضرت ابراہیم کافی سفر کر کے مکہ معظمہ ہوندے نے، مکے دے اندر پہنچ دے نے، رب العالمین دیاں قدرت ایسیاں نے کہ ملاقاتاں نہیں ہویاں، گلیاں وچ بڈھا بابا ہو کے پیا دیندا میرا بیٹا اسماعیل کتھے وے، آخر دسن والے نے گھر دا پتہ دسیا تے دروازہ کھڑکایا، پوچھیا کون ہے، پوچھیا کہ اسماعیل کتھے وے، وہ تے شکار نو چلے گئے نے، تے بابا جی انہاں نو پوچھ دے نے، ہاں جی دسو تواڈے گھر دا کیسا ماحول ہے، تواڈے گھر دے اندر کیسا معاملہ ہے، آندے نے کہ فاقے نے، شکار مل جائے تے کھا لینے اللہ دی نو شکری کی دیئے، تے حضرت ابراہیم علیہ السلام نو پوچھیا بھی کوئی نہیں کیونکہ وہ بھی نہیں جان دی، آندے نے اسماعیل آیا تے منو پیغام دینا کہ اپنی چوکھٹ نو بدل لینا، اللہ میرے ویر میرے بھائی اگر والد
والدین ویکھ لو تے ہے ہی جد الانبیاء نے، اگروں جناب اسماعیل علیہ السلام ذبیح اللہ نے وہ والدین دی کیویں نافرمانی کر سکدے نے؟ وہ تے باپ دے اگے اف بھی نہیں کر دے۔ میں صدقے تے قربان جاواں، توجہ والی بات ہے تے حضرت ابراہیم علیہ السلام پھر چلے گئے، اسماعیل کر آندے نے تے کی آندے نے، اے خوشبو میرے ابے دی جاب دی، اے خوشبو میرے ابے دی جاب دی، حضرت نو تانگ ہے سی ملنے دی باب دی۔ انہاں نو خوشبوواں ہوندیاں نے کہ جنہاں نو ماپیاں دے دل کردا ہے کہ میں اپنے ماپیاں نو ملا، انہاں دی خدمت کراں، انہاں دی فرما برداری کراں۔ رب دیاں مرضیاں پھر موقع بنیا، جناب خلیل اللہ علیہ السلام پھر پہنچ دینے، رب دا کرنا ملاقات نہیں ہو سکی۔ او بیوی پھر دوسری نال شادی کی دیئے، پھر جیڑا جا کے پوچھیا تے آندے نے بیٹا سناؤ، آندیاں بنو کی آندیے، بہو کی آندیے، آؤ بزرگوں پہلے اندر بوو، کھانا کھاؤ، پانی پیو، باقی گلاں بعد وچ ہون گیاں۔ سیانیاں ماواں بیٹیاں دیاں تربیتاں انج دیاں کر دیاں نے کہ جویں اسی تیرے ماں باپ ہاں، انجی تیرے خامد دے والدین تیرے ماں باپ نے۔ حقیقت دے اندر سمجھ آ جائے تے ماں سوریاں نو بھی چاہیے کہ نواں نو نواں نہ سمجھن بلکہ اپنیاں بیٹیاں سمجھن۔ میرے ویر نواں نو سمجھنا چاہیے کہ سورے نہیں بلکہ میرے والدین نے، پھر گھراں دے نظام بہتر ہو سکدے نے، اے معاشرہ درست ہو سکدا ہے۔ معاشرے دے اندر جھگڑے کیوں نے؟ فلاں بیٹے دی شادی ہوئی ہے وہ الگ ہو گیا ہے، دوجے دی ہوئی ہے وہ بھی علیحدہ ہو گیا ہے، ماں باپ نو پوچھ دائی کوئی نہیں۔ آپ ویکھ لو آندے نے ایک ہووے تے نیک ہووے، باپ دی گل تے کنہ تے آنے تے آندے نے سناؤ گزارا کیویں دا؟ آندیاں نے رب دیاں بڑیاں مہربانیاں نے، اس خالق دے مالک دا جنہ بھی شکریہ ادا کیتا جائے تھوڑا ہے۔ آندے نے آن گے لو پھر میں چلنا وا، اسماعیل آیا تے انہوں سلام دینا، اللہ تو انہوں خیر آباد رکھے، کہنا کہ چوکھٹ ٹھیک ہے انہوں تبدیل نہیں کرنا۔ جناب اسماعیل پھر آئے، خوشبوواں تے مہکائیاں، اور جتھوں نبی لنگ جائے اللہ ذوالجلال تے خوشبوواں پیدا کر دیندا ہے۔ اے نبی دی شان اور عظمت دے مقام ہے۔ کائنات دے لوگوں ماپیاں دی عظمت دا حق ادا نہیں ہوندا۔ سینکڑوں جیڑا اللہ دے قرآن دی آیات موجود نے، پاک پیغمبر دا فرمان موجود ہے، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا باتاں جتنیاں بھی کیتیا جان کم ہیں۔ آؤ لوگو حقیقت دے اندر جیڑی بات دا میں پیغام دینا چاہنا وا، آؤ جیڑا جس معاشرے دے اندر اللہ دی عبادت تو بعد جیڑا رب دی بندگی تو بعد ماپیاں دی خدمت کردا ہے، اللہ ذوالجلال انہوں دنیا دے اندر بھی کامیاب کرن گے، کل مرن تو بعد اللہ اپنی جنت دا داخلہ نصیب فرما دے گا۔ دوستو آؤ آج جڑے والدین دے نافرمان نے پوچھو کہ والدین دی قدر کی ہے، یقین جانو جنہ کل ماں جی نعمت کوئی نہیں، باپ جی نعمت کوئی نہیں۔ اور میرے ویر میرے بھائی آؤ نا آگے پیغام سارا سنیا۔ آندے نے بی بی آندی ہے منو سمجھ نہیں آ سکی، آندے نے بھولیے تینوں پتہ ہی نہیں، چوکھڑ تو مرادے وے بی بی ہے، اصل گھر دی رکھوا بیوی ہے، انہوں پتا ہونا چاہیے اے نہیں کہ اپنے بہنا پائی آن تے پانی پوچھ لیا جائے، اپنے رشتہ دار آن تے انہوں پوچھے آ جائے۔ جے خامد دا باپ آ گیا بھائی آ گیا نفرت کی دیئے، اج ایتھوں ہی تے بگاڑ پیدا ہوندے نے، ایتھوں ہی جھگڑے تے طلاقاں تے جیڑا گل پہنچ دیئے۔ اوے اپنے ماپیاں نوں بھی پوچھو تے جیڑے خامد دے والد
والدین نے وہ بھی تواڈے ماپے نے. آؤ نا ذرا غور کر دے جایا جے. میرے تے تواڈے پاک پیغمبر فرماندے نے میں جدوں معراج تے گیا تے کی ویکھیا ایک گروہ ایک جماعت فرشتے انہاں نو ذبح پہ کر دے نے. انج گندا خون بیا نکلدا سڑیا تے جلیا. میں جبریل نو پوچھیا اے کون بندے نے؟ فرمایا تواڈی امت دے او بندے نے او لوگ نے کہ جڑے والدین نو دنیا تے تنگ کر دے سن پریشان کر دے سن. اللہ انہاں نو قیامت تک انجی عذاب دے اندر مبتلا کر دے گا. فرمایا ادھروں ذبح ہوندے نے پھر درست ہو جاندے نے. واہ سونیا میں تیری عظمت تو قربان جاواں. آ ویکھ لے حارثہ بن نعمان نبی دا صحابی ہے او میرے ویر جنہاں نے تجسس کیتا ہے. اللہ دے نبی فرماندے نے میں جیڑا ویکھیا فسمیت فیہا قرات. فرمایا میں قرات اپنی کناں نال سنیا کہ جنت وچ حارثہ بن نعمان قرآن دیاں تلاوتاں پیا کردا ہے. تے اللہ دے سونے نبی فرماندے نے فرمایا کہ میں پوچھیا اے کون ہے؟ فرمایا اے تواڈا صحابی حارثہ بن نعمان ہے. فرمایا اینو جنت وچ قرآن پڑھن دا کیویں موقع ملے ہے، کیویں عزت ملی ہے، کیویں وقار ملے ہے؟ فرمایا کہ انہیں اپنی ماں دی خدمت کی دیئے. اللہ نے خدمت دی وجہ تو اللہ نے جنت وچ عزت شان عطا کر دیتا ہے. اور لوگوں آؤ جیڑا والدین دی فرما برداری کردا ہے، والدین دی تابعداری کردا ہے، نافرمان دنیا دے اندر بھی ذلیل ہے، کل آخرت دے اندر بھی ذلیل ہوئے گا. آ میرے ویر میرے بھائی میرے برادر، اللہ دے سونے پیغمبر دے فرمان تے عمل کریا کر. پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سنت تے عمل کریا کر جنہاں نے قرآن و حدیث دے مطابق اپنی زندگی گزار لئی. او کل قیامت دے دن جیڑا ہے اللہ دی جنت دے اندر داخل ہو جائے گا. اللہ ذوالجلال تائیں کہندے نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اللہ دی عبادت دے اندر کسے نو شریک نہیں ٹھہرانا تے رب دی عبادت تو بعد اپنے والدین دی خدمت کرنی ہے، انہاں دی فرما برداری کرنی ہے، تابعداری کرنی ہے. اللہ ذوالجلال والاکرام نے ویکھ لے اللہ آزمائش کرے تے ولیاں دی کر دیندا ہے. میرے ویر مشہور و معروف واقعہ صحیح بخاری دے اندر ولی جرائج جیڑا ہے اے اللہ دیاں قدرتاں نے انج نماز ادا کر رہے نے نفل پڑھ رہے نے. ماں ملن واسطے آئی ہے، امی اپنے بیٹے نال ملاقات کرنے واسطے آئی ہے. دروازہ 3 واری کھڑکایا ہے، جواب نہیں ملیا، چلیاں گئیاں. اس طرح ہی ہویا جدوں بھی اپنے بیٹے نو ملن واسطے آئی تے بیٹا عبادت دے اندر مصروف ہے. ہلے کہ اے بھی دل دے اندر آندے نے جے دروازہ کھولاں تے عبادت چلی جاندی ہے. فرمایا کہ نفلی عبادت نالوں ماپیاں دا قدر جیڑا ضروری ہے. تے ماں نے بد دعا کی تھی ویکھ لو نا کہ اللہ جب تک بری عورت دا منہ نہ ویکھ لوے نو میرے متھے نہ لائی. تے اللہ دیاں عبادتاں کرن والا رب دا ولی ہے. اوے بد دعا کولو بچیا کرو. ماپیاں دی دعا جویں 7 اسمان چیر کے عرش تک پہنچ سکدی ہے، انجی ماپیاں دی ہاں نکلی بد دعا بھی 7 اسمان چیر کے جیڑا عرش بری تے پہنچ جاندی ہے. تے میرے ویر میرے بھائی او بی بی جیڑی ہے او جیڑی ہے چرواہے نال جیڑا برائی کر دیے تے پھڑیا جیڑا ولی جرائج جاندا تے انہاں نے پھڑ کے کلی ٹا دیتی ہے، مارنا کٹنا شروع کر دیندے نے. آندے نے یار دسو میرا قصور کی ہے، میرا گناہ کی ہے، میری غلطی کی ہے؟ آندے نے غلطی پوچھنا ہے نالے رب دیاں عبادتاں کرنا تے نال
والے بدکاریاں کرن آئے آندے نے او سنو گل تے میری سنو او بچہ تے لے کے آؤ انج بچے دے سر تے ہاتھ رکھ دے نے تے آندے نے بچیا رب دے نام نال بول کے دس کہ تیرا باپ کون ہے آندہ بیٹا بول کے آندہ کہ فلاں بکریاں دا چرواہ آئے آندے نے سچی پوچھ دے ہو جیڑی منو تکلیف پہنچی ہے اے صرف ماں دی نافرمانی دی وجہ تو پہنچی ہے اب دیکھ لو نا میرے ویر میرے بھائی اج تے ہو جیا ماحول ہی نہیں ہون تے والدین نو گالیاں کٹ دے نظر آندے نے والدین نو برا بھلا کر دے نظر آندے نے یار جیڑا باپ اینیاں نو پال دا ایک باپ جیڑا ہے اینیاں بچیاں کول نہیں پالدا یقین جانو والدین گھر ہی بیٹھے رہن تے تیرے واسطے دعاواں کرن اللہ خیر و برکات نازل کر دیندے نے اللہ اپنی رحمتاں دا نزول کر دیندے نے اللہ نے پیغام ہوئی دیتا ہے وَقَضَىٰ رَبُّكَ کائنات دے لوگوں تواڈے رب دا فیصلہ ہے وے کہ میریاں عبادتاں کرنیاں نے میری عبادت تو بعد اپنے والدین دی خدمت تے تابعداری کرنی ہے اللہ دے حضور دعا ہے کہ اللہ جتنے والدین دے نافرمان نے اللہ انہاں نوں والدین دا فرما بردار بنائے اللہ جنہ دے والدین دنیا تو چلے گئے نے اللہ میرے والدین نو بھی اللہ جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمائے اللہ تعالیٰ کتاب و سنت و سمجھ کے صحیح معنی دے اتے اللہ عمل دی توفیق عطا فرمائے صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم و نحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین.